خواجہ عبد الحکیم مڑ پڑھدا پڑھدا دلی وچوں دوبارہ گھر آیا آ کے پھر پیری مریدی کاروبار شروع کتاب میں ہن وڈا وڈا پیر بنیا ہن عوام نو لٹنا شروع کر دیواں ابا کام کردا کپڑے رنگن دا مگرو بابے بھی کپڑے رنگنا شروع کر دیتے عبد الحکیم دکان پا لیا بابے دے نام تے شہر آج بھی آباد ہے رنگ والی دکان بابے دی ایک ہندوؤں دی بی بی آئی آتی ہے بابا کپڑے رنگ دے 7 دن بعد ساڈی بیٹی دی شادی ہے 7 دن بعد عورت آئی تے بابے آکھیا مین تواڈے کپڑے یاد ہی کوئی نہیں عورت رون لگ پئی بابے کول ایک بالٹی آئی جندے وچ نیل گھولیا پیا بابے کپڑے چائے تے سارے وچ سٹ دتے عورت حال حال گل دتی بابا کے رنگے ہوئی کوئی نہ ہے جہیز والے کپڑے نیلے کر چھڑے نہیں بابا جی نے فرمایا تو جیڑا جیڑا رنگ کرنا ہے دس دی جا بابا رنگ دا جانا ہے نیلالی بالٹی کپڑے جہیز والے عورت روندی کرلاندی بابا ایک تے آڈر ہی کوئی نو کیتا ایک تے رنگے کوئی نہ چلو جی میں دے آئے پا لیں دے اتو جا کے نیلے جساڑ چھڑے نہیں بابا کمال کرنا ہے بابا جی نے ہاتھ بالٹی وچ رکھیا فرمایا جیڑا جیڑا رنگ کرنے تو بول دی جا بابا رنگ دا جاندہ ہے بی بی جیڑا رنگ آکے بابا کپڑا کھڑے وہ رنگ ہو جاوے 7 رنگ بابے نیلالی بالٹی وچوں کیتے تے عورت جدو کپڑے چاہے تے سینے نال لائے دلے خیال آیا بابا کیڑا کمال دا ہے ایک رنگ 7 رنگ دیتے سو ایویں زبان نال جملے بولے تے بابا جی نے فرمایا دیے پچھا آوے نا بابے نو عام نہ سمجھی بابا جی میں کپڑے رنگ سکدا ہے اوے دل بھی رنگ سکدا ہے ایویں رنگ والا بابا نہ سمجھی ایویں رنگ والا بابا نہ جانی ایتے ساڈا شغل ہویا ایتے تجارت ہوئی ایویں رنگ والا بابا نہ جانی بابا دل بھی رنگ چھڑدا ہے ہندوؤں دی بی بی برات انتظار کردی پئی ہے اینی گل کیتی عورت مقدر والی آئی اونے آکھیا بابا انج کیویں آنا ہے با تو دل بھی رنگ چھڑنا ہے فرمایا کپڑیاں نو کس کے پھاڑ لے تے گھر تک بولی نا گھر گئی تے گھر دیا کیا 10 کپڑے لے آئیے انہیں کپڑے سٹے تے انہیں آکھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ ہندوؤں وچ کہہ